کون آیا اج دنیا تے ہویاں گلی گلی روشنائیاں کون آیا اج دنیا تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن دے وچ واہ عجب بہاراں آئیاں تے جس دے حاصل کرن دی خاطر ہویاں مکے دے وچ وی دہائیاں آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گئیاں دائیاں آزم لال حلیمہ لے گئی ہاتھ ملدیاں رہ گئیاں دائیاں کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہوئے کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہوئے پیمبر مقتدی ہوئے امامت جئی ہوئے کرن دشمن بھی تعریفاں کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سجویں دے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سجویں دے نہ اتنا جاگ رب آکھے نہ اتنا جاگ رب آکھے عبادت جئی ہوئے پیمبر مقتدی ہوئے امامت جئی ہوئے کرن دشمن بھی تعریفاں چولے وچ اگ نہیں بلدی پرانا بوریا بستر چولے وچ اگ نہیں بلدی پرانا بوریا بستر گداگر گھن ونجن شائیاں گداگر گھن ونجن شائیاں سخاوت جئی ہوئے پیمبر مقتدی ہوئے امامت جئی ہوئے کرن دشمن بھی تعریفاں محمد اپنے ہوندیاں کر دیوے وارث مسلے دا محمد اپنے ہوندیاں کر دیوے وارث مسلے دا علی سائیں مقتدی ہوویں علی سائیں مقتدی ہوویں خلافت جئی ہووے پیمبر مقتدی ہوویں امامت جئی ہووے کرن دشمن بھی تعریفاں تیرے رحم و کرم تے دید رکھ دے پر خطا کم تر تیرے رحم و کرم تے دید رکھ دے پر خطا کم تر نہ کھولے اے باندے دفتر نہ کھولے اے باندے دفتر رعایت
امامت اے جئی ہوئے کرن دشمن بھی تعریف